میری تہاڈی سبنا دی حاضری اللہ اپنی بارگاہ عالیہ اندر منظور و مقبول فرمائے۔ آج دے خطبے دا موضوع ہے اسلام میں بیٹی کا مقام۔ اللہ تعالیٰ دا قرآن اور نبی سلطان صلی اللہ علیہ وسلم دے فرمان وچوں میں انشاءاللہ تعالی دلائل دی دنیا اندر آ کے آپ حضرات نے سبق سناواں گا کہ میرے رب نے بیٹی دی کتنی عظمت بیان کیتی ہے۔ قرآن پاک نو پڑھیا جائے، قرآن پاک اندر سب تو پہلے تذکرہ اللہ تعالیٰ نے بیٹی دا کیتا ہے، بیٹے دا بعد اندر کیتا ہے۔ اور یاد رکھو رمضان مسجد کے اندر جمعہ پڑھنے والے مرد و خواتین حضرات، بیٹیاں اللہ دی طرفوں رحمتاں ہویا کردیاں نے، بیٹے اللہ پاک دی طرفوں انعام ہویا کردے نے۔ جس گھر دے اندر بیٹی، اس گھر دے وچ رحمتاں دے دروازے کھل گئے۔ جس گھر دے اندر بیٹی، اس گھر دے اندر رزق دے دروازے کھل گئے۔ جس گھر دے اندر بیٹی، مالک دی طرف اس گھر دے اندر خیر و برکات دے دروازے کھل گئے۔ خوش نصیب او والدین نے جنہاں نو اللہ پاک نے بیٹیاں عطا فرمائیاں، جنہاں نو میرے رب نے بیٹے عطا فرمائے نے۔ تو آئیے، جمعہ دا وقت بڑا تھوڑا ہوندا ہے، تو میں انشاءاللہ تعالی آپ حضرات نو یہی سبق سنانا چاہنا وا۔ اللہ دا قرآن پڑھیے، نبی پاک دا فرمان پڑھیے تے کسے منزل تے پہنچیے۔ سونے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، عرش والے رب نے کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل کیتا ہے۔ پارا آ گیا جے پنجیاں، اللہ پاک دا قرآن سنو، نبی پاک دے غلامو، کملی والے مصطفیٰ دا فرمان سن دے جانا۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہو علیم قدیر۔ آسمان تے زمین تے بادشاہی صرف اور صرف میرے تے تیرے کلے رب دیے نا۔ او مالک چاہے تے بیٹیاں عطا کردا جائے، او مالک چاہے تے بیٹے عطا کردا جائے۔ اللہ پاک کہندے نے میں رب چاہواں تے پتر بھی دیندا جاواں، میں رب چاہواں تے دھیاں بھی دیندا جاواں، میں رب چاہواں تے رلویں بارش دا نزول کردا جاواں، میں رب چاہواں تے کسے نہ پتر دیواں نہ دھی دیواں، مینوں کون پوچھنے والا ہے؟ مرضیاں میرے رب دیاں نے، مرضیاں میرے خالق دیاں نے۔ حضرات دعا کریا کرو اللہ دھیاں دے تے نیک دے، بیٹے دے تے اللہ پاک نیک دے، ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے، ماں باپ دے فرما بردار اللہ نیک اولاد نو بنائے۔ آئیے ذرا حدیث پاک سننا محبت و عقیدت دے نال، کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان سماعت فرما دے جانا۔ انشاءاللہ تعالی حدیث پاک سنن تو بعد تواڈے ایمان اندر تازگی آئے گی، اور تسی انشاءاللہ حدیث پاک دی برکت دے نال دعا کرو گے، یا اللہ جے سانو تو دھی نہیں دیتی، مالکہ اختیار تیرے کول ہے، مرضیاں تیریاں نے، اللہ سانو بیٹیاں عطا فرما۔ لو جی حدیث پاک سماعت فرمانا۔ مسند احمد ہے 16,900
150 نمبر کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان نوٹ فرمانا. حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے بیان کر دینے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے نبوت والی زبان وچوں موتی بخیرے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے من کان لہو ثلاث بنات من کان لہو ثلاث بنات فصبر علیہن وأطعمہن وسقاہن وکساہن منجدتہ کننا لہو حجابا من النار. فرمان مصطفیٰ ترجمہ سمات فرمانا صدقے جاواں قربان جاواں حسنین کریمین دن نہ جان نے فرمایا پوری دنیا دے سردار نبی نے فرمایا کائنات دے کلے امام نبی نے فرمائے آپ صلی اللہ علیہ وسلم فرما دینے جس باپ اللہ پاک نے 3 بیٹیاں دیتیاں نے اس حدیث اندر الفاظ نے من کان لہو ثلاث بنات جس باپ نو اللہ پاک نے 3 بیٹیاں دیتیاں نے فصبر علیہن او باپ اپنیاں بیٹیاں دی پیدائش دے موقع تے صبر کردائے اپنی ہمت اپنی طاقت دے مطابق اپنیاں بیٹیاں نو کھلاندائے پلاندا پڑھاندائے جوان کردائے. کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان سنتے جانا فصبر علیہن وأطعمہن وسقاہن وکساہن منجدتہ کننا لہو حجابا من النار. 3 بیٹیاں دی پیدائش دے موقع تے باپ صبر کردا ہے اپنی ہمت طاقت دے مطابق اپنیاں بیٹیاں نو کھلاندا پلاندا. فائدہ پتہ کی ہوے گا 3 بیٹیاں دی پرورش کرن دا فائدہ کی ہوئے گا. کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمائے آپ فرما دے نے اے دے تے دوزخ دے درمیان دے اندر دوزخ تے اے دے درمیان یعنی باپ اے دے درمیان دے اندر دیاں بیٹیاں دیوار بن جان گیاں ایدیاں بیٹیاں پردہ بن جان گیاں. سبحان اللہ. میں پھر بات دہرانا چاہنا وا خوش نصیب والدین نے جنہاں نو اللہ پاک نے رحمتاں دتیاں نے جنہاں نو اللہ پاک نے بیٹیاں دتیاں نے. سبحان اللہ سبحان اللہ. آج تو 1500 سال پہلے نبی پاک نے نبوت والی زبان وچوں موتی بخیر دے نے او 3 بیٹیاں دی پرورش کرن والے باپ نو اللہ پاک جہنم تو آزاد کر دے گا. 3 بیٹیاں دی پرورش کرنے والے باپ نو اللہ پاک اپنی جنت الفردوس دا داخلہ نصیب فرما دیں گے. سبحان اللہ سبحان اللہ. آئیے دوسری حدیث سنتے جانا مسند احمد ہے 8220 نمبر حدیث سنتے جانا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کون ابو ہریرہ 6,500 جنہاں نے نبی پاک دیاں زبانی حدیثاں یاد کی دیاں. حافظ الحدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ محبت چاہ کے سوال کر دینے اللہ دے نبی جی تواڈی نبوت والی زبان وچوں سنیے جدیاں 3 بیٹیاں نے جنت او دے تے واجب ہے. اللہ دے نبی جدیاں 2 بیٹیاں نے او دے بارے کیا ڈرے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیارے ابو ہریرہ جیڑا بندہ صبر کردا ہے 2 بیٹیاں دی پیدائش دے موقع تے اپنیاں بیٹیاں نو کھلاندا ہے پلاندا ہے اللہ پاک اس باپ تے بھی جنت واجب کر دیں گے. حضرت ابو ہریرہ نے تیسری مرتبہ سوال کی دائے سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم جی جدی کلی
بیٹی ہووے او دے بارے کی اعلان ہے آپ نے نبوت والی زبان وچوں موتی بخیرے نے او ہاتھی ٹیکسٹائل مل اندر کام کرنے والوں مزدوروں مردوں عورتوں او بوڑھے ہوتے جوانوں غور کر دے جانا کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمائے جدی ایک کی بیٹی ہے او باپ اپنی بیٹی دی پیدائش دے موقع تے صبر کردا ہے اپنی بیٹی نو کھلاندا ہے پلاندا ہے پرورشاں کردا ہے کملی والے مصطفیٰ نے فرمائے وجبت لہ الجنہ سبحان اللہ وجبت لہ الجنہ اللہ پاک اس بات بھی جنت واجب کر دیں گے سبحان اللہ مرضی رب قدیر دیے ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر ابن ماجہ اندر حدیث ہوندی ہے رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا افضل ترین صدقہ اے حدیث پلے بن لو نوٹ کیجئے آپ نے فرمایا افضل ترین صدقہ ہے بندہ اپنی بیوی تے اپنا مال خرچ کرے افضل ترین صدقہ ہے بندہ اپنی متعلقہ بیٹی تے اپنا مال خرچ کرے ماں باپ کہندے نے مولانا صاحب اسا اپنی بیٹی دی شادی کر دیتی ہے ساڑھے سر تو بوجھ اتر گئے اے حدیث سامنے رکھو کہندے نہ والدین کاری صاحب اسا اپنی بیٹی دی شادی کر دیتی ہے سر تو بوجھ اتر گئے میں کہنا میرے ویرا او میرے پیارے بھائی بوجھ اتر نہیں گیا بوجھ اگے نال بھی زیادہ تیرے سر تے پہ گئے بوجھ اگے نال بھی زیادہ تیرے سر تے پہ گئے اللہ نہ کرے کبھی بھی رب سونا یہ نہ کرے سال گزریا 2 سال گزرے 5 سال گزرے میں تے بھی منظر دیکھے ہجے شادی نو 3 دن ہوئے نے بیٹی متعلقہ ہو کے باپ دے گھر آ کے بہ گئی تو کہنا بوجھ اتر گیا بوجھ اتریا نہیں بوجھ اگے نال بھی زیادہ باپ دے سر تے پہ گیا دیکھ باپ کتنے دکھ برداشت کر دے کتنی ازمائشاں وچوں باپ نو گزرنا پیندے فرمایا افضل ترین صدقہ ہے بندہ اپنی متعلقہ بیٹی تے اپنا مال خرچ کرے کنے فرمایا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تُسی جنہیں میرے پرا بیٹھے ہو نا پیچھے ذرا تشریف لے ہوگی سب زیادہ ثواب ہی تھے اٹھو ماشاءاللہ جو سارے اٹھ کے گیا آئیے سنیے اسلام اندر بیٹی دا مقام کیا ہے بیٹی دی عظمت کیا ہے سبحان اللہ فرمان مصطفیٰ سن دے جانا صلی اللہ علیہ وسلم حضرت علامہ ناصر الدین البانی رحمہ اللہ سلسلہ حدیث سے ہی اندر حدیث لے کے آئے نے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے لا تکرہ البنات لا تکرہ البنات فإنهن المونسات الغالیات
ایدہ ترجمہ کی بنیا حسنین کریمین دن جان نے فرمایا پوری دنیا دے سردار نبی نے فرمائے او لوگوں بیٹیاں وال نفرت دیاں نکاح وال نہ دیکھیا کرو اینا بیٹیاں نل پیار کریا کرو اینا لاڈلیاں دے نال محبتاں کریا کرو آج تیری بیٹی تیرے گھر دے اندر ہے تو اپنی بیٹی نو پڑھانا ہے اپنی بیٹی دیاں فرمائشاں پوریاں کرنا ہے اپنی بیٹی دی ہر خواہش نو پوریاں کرنا ہے نہ جانے کل تیری بیٹی دی شادی ہو جائے اپنے خامد دے کار اندر تیری بیٹی چلی گئی ہے نا پتہ نہیں اس بیچاری نو خامد دے کار اندر بیٹھ گئے او سکون ملنا یا نہیں ملنا جو تیرے کار اندر رہ کے ملدا پہ آئے اس واسطے 1500 سال پہلے نبی پاک نے اعلان کر چھڑے آئے لا تکرہ البنات فإنهن المونسات الغالیات اور لوگوں بیٹیاں وال نفرت دیاں نگاہ وال نہ دیکھیا کرو اینا بیٹیاں دے سر تے شفقت دا ہاتھ رکھیا کرو اینا بیٹیاں دے آنسوہاں نو صاف کریا کرو اینا بیٹیاں نو سینے دے نال لا کے محبتاں کریا کرو نا اپنی بیٹی دی تربیت اچھی کریا کر اپنی بیٹی دے نال حسن سلوک نال پیش آیا کر تے مکے دے مشرکاں تے کافراں دی ہن گل سن لو پارا آ گیا جے 14واں وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَى هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ مَا يَحْكُمُونَ کسے کافر دے کار اندر جدو بیٹی پیدا ہوندی اس کافر نو اطلاعاں مل دیاں او تیرے کار اندر بیٹی پیدا ہوئی ہے اس کافر نو غصہ چڑھ جاندا لال پیلا ہو جاندا اونی دیر تک کافر سکون دے نال نہیں سی بیٹھدا جنی دیر تک بیٹی نو ختم نہیں سی کردا اونی دیر تک سکون دے نال نہیں سی بہندا جب تک گڑے دے اندر دفن نہیں سی کروندا ہائے اللہ میری توبہ حضرات گرامی تے میرے مالک دیاں مرضیاں نے اللہ کہندے نے میں رب چاہواں تے بیٹی نو زندہ کراں یا زندہ نو دفن کر دیواں یا زندہ نو ختم کر دیواں فیصلہ کرن والی ذات لوگو اللہ پاک دی ذات ہے اللہ اکبر کبیرہ ایک قرآن سنیا ہن نال ہی نبی پاک دا فرمانی علی شان سن دے جانا صحیح مسلم شریف دے اندر حدیث آندی ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ لو حدیث پاک دے راوی نے بیان کر دینے مدینے والے مرشد پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت والی زبان دے وچوں موتی بخیرے نے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمائے من آلا جاریتین من آلا جاریتین اللہ دی قسم دے ایسی پیاری حدیث میں پڑھنا پیاوا سونے دے پانی دے نال لکھن دے قابل الفاظ نے من آلا جاریتین کہاتین فی جنہ انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے مدینے والے مرشد پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے جس باپ نو اللہ پاک نے 2 بیٹیاں دیتیاں نے اس حدیث اندر 2 بیٹیاں دا تذکرہ ہے من آلا جاریتین جس باپ نو
اللہ پاک نے دو بیٹیاں دتیاں نے او باپ اپنی بیٹیاں دی پرورش کردا ہے اپنی بیٹیاں نو کھلاندا ہے پلاندا ہے پڑھاندا ہے نماز دا طریقہ دسدا ہے وضو دا طریقہ دسدا ہے ہاں جی مسائل سمجھاندا ہے بیٹی جوان ہو گئی ہے باپ نے نمازی بیٹا تلاش کیتا ہے نیک بیٹا مل گیا نمازی بیٹا مل گیا باپ نے اسلامی طریقے دے مطابق اپنی بیٹیاں دی شادی کر دی دیئے مدینیوں آواز آندی ہے ملالا جاریتین کہاتین فی جنہ دو بیٹیاں دی پرورش کرنے والا باپ کل جنت اندر میں محمد دے نال انج ہوئے گا جویں ایک ہاتھ دیاں دو انگلیاں کٹھیاں نے خوش نصیب والدین جنہاں نوں اللہ نے تیاں دتیاں نے اور مالک نے رحمتاں دتیاں نے ہاں جی اس مالک دی کرم نوازی نہیں جویں بھائی وکاس کہہ رہا سی رب کولوں تھی منگیے ہے جی دعا کر کے لئیے دعا کرو اللہ تیاں دے نصیب چنگے کرے پھر کہو آمین سبحان اللہ ہن حدیث پاک دا ترجمہ ذرا سننا قرآن پاک دی آیت بھی سامنے رکھو اور حدیث پاک بھی سامنے رکھو پیار والا ترجمہ حدیث پاک دا تے قرآن پاک دی آیت دا تہاڈا مہمان یوسف راشد تہاڈی نظر کر کے اگے جانا جاندا ہے مدینے والے مصطفیٰ دی حدیث دا ترجمہ دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا بڑے رتبے پا گیا اسلام دے قبل ہندیرا سی اسلام دے قبل ہندیرا سی لوگ ظلم دا جگتے پھیرا سی اسلام دے قبل ہندیرا سی لوگ ظلم دا جگتے پھیرا سی آیا مرشد میرا تیرا سی آیا مرشد میرا تیرا سی کل جگ نو سونا چمکا گیا کل جگ نو سنا چمکا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا جدو خبر بیٹی دی پاندا سی مکے دا کافر تے مشرک جدو خبر بیٹی دی پاندا سی سن کے جل سڑ جاندا سی جدو خبر بیٹی دی پاندا سی سن کے جل سڑ جاندا سی ادو تک نہ سکون پاندا سی جدو تک نہ مار کھپا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبی پا گیا بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن بن کے ہاڑے پاندی سی بیٹی روندی تے کرلاندی سی ہاتھ بن کے ہاڑے پاندی سی زندہ دفن جب تک نہ کردا سی زندہ دفن جب تک نہ کردا سی سارا کفر ظلم کما گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا ہویا سات نصیب نبی دا بڑے اعلیٰ رتبی پا گیا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ يَتَوَارَى مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَى هَوْنٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا سَاءَ
یحکمون. فیصلہ کدا چل رہا ہے؟ بولو کدا چل رہا ہے؟ فیصلہ رب دا چل دے. اللہ کہتے ہیں میں اس بیٹی نو زندہ رکھا یا زندہ نو زمین دفن کر دے وا، مینو کون پوچھنے والا ہے؟ اللہ تانوں مکے لے جائے. آمین تے کہو. تسی مر جو سارے مکے. کئی کہندے نے مول صاحب دعا کر جی 10 کے نہیں آئے گھر. مسئلہ سمجھو، رب نے نشانی بڑی بڑی رکھی ہے اور قیامت تک نشانی رہنی ہے. بابے فہد دے سامنے کھڑے ہوئیے تے سجی سائڈ تے بابے عبداللہ دے کھڑے ہوئے تے بالکل سامنے ابراہیم خلیل روڈ ہے. یہ دی دیوار دے نال لال بساں کھڑیاں ہوندیاں، یعنی سڑک دی دیوار تے قبرستان دی دیوار سانجی. اے او قبرستان ہے جس قبرستان اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تو پہلے زندہ بچیاں نو زمین اندر دفن کیتا جاتا ہے. آج بھی قبرستان ہے. اگر تہاڈا کوئی عزیز رشتہ دار اتنے رہندا ان کو ویکھ کے تانوں دسے گا. ایک قیامت تک اللہ پاک نے نشانی رکھنی. اللہ اکبر. کئی ایسے بد نصیب اور بدبخت گھر دے اندر بیٹی پیدا ہوندی کہندے نے ساڈے گھر اندر نوست پی گئی. توبہ اللہ میری توبہ. ایک حاجی صاحب انہوں نے اپنی بیٹی دی شادی کی تھی، دنیا دی ہر چیز اپنی بیٹی نو دے چھڈی. حاجی صاحب ایک دن بڑے پریشان، نال دے سجن نے سوال کیتا، ساتھی نے سوال کیتا حاجی صاحب کی گل کیوں پریشان جے؟ ہر وقت غمگین، ہر وقت تہاڈی اکھاں وچوں آنسو کیوں جاری ہوندے نے؟ او حاجی صاحب رو کے کہن لگے قاری صاحب، مولانا صاحب، شیخ صاحب کی پوچھ دے دے، میری بیٹی بڑی دکھی ہے، میں دنیا تے رہ کے کی کرنا ہے؟ میری بیٹی اپنے گھر پریشان ہے. حضرات دعا کرو اللہ بیٹی دے تے بیٹی دے نصیب بھی اچھے کرے. آمین سارے کہو. اچھا بیٹیاں بیٹے دین والے کون ہیں؟ بولو کون ہیں؟ اللہ دی ذات دے نہ دے تے پھر جے رلمی بارش با دے پھر کون؟ اللہ. بولو تے نہ دے تے پھر کون؟ پھر بھی اللہ. فیصلہ قرآن پاک دا لو سنو پھر قرآن پاک دی آیت تاکہ گل سمجھے جاؤ. قرآن پاک دی آیت نو بھی سمجھو، نبی پاک دے فرمان نو بھی سمجھو. للہ ملک السماوات والارض، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم القدیر. ابو داود اندر حدیث آندیے، مسند احمد اندر حدیث آندیے، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے آپ دے کول آن والا نبی پاک دا صحابی آگئے. صحابی نے مسئلہ مسائل پوچھنا شروع کیتا، گفتگو جاری ہے. وقت تھوڑے گزرے ایسے صحابی دا بیٹا آگئے نبی پاک دے کول. غور کیجئے نا، صحابی نے اپنے بیٹے نو اپنے گوڑے دے نال گوڑا
گوڈا لا کے قریب ہی بٹھا لے. صحابی اپنے بیٹے نال پیار کردا ہے, چمدا ہے, چٹدا ہے, محبتاں کردا ہے. پھر وقت تھوڑا گزریا, ایسے صحابی دی بیٹی بھی آ گئی. صحابی نے اپنی بیٹی نال پیار نہیں کیتا, اپنی بیٹی نو چومیا چٹیا نہیں, محبتاں نہیں کیتیاں. رحمت للعالمین نبی نے زبان نبوت وچوں فرمائے, آپ نے نبوت والی زبان وچوں موتی بخیرے نے. آپ نے پتہ کی فرمائے, الفاظ سنیا دے حدیث پاک دے, فما عدلتا فما عدلتا بینہما فی التقابل. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے, اوے صحابی پیاریا, تو بیٹی تے بیٹے دے درمیان اندر عدل کیوں نہیں کیتا؟ جویں تو اپنے بیٹی نال پیار کیتا تینوں چاہیدا سی اونجی اپنی بیٹی دے نال بھی پیار کردا. جویں اپنے بیٹے نو گوڈے نال گوڈا لا کے قریب بٹھائے, اپنے بیٹے نو چومئی چٹئی پیار کیتے محبتاں کیتیاں نے, تینوں چاہیدا سی بیٹی نو بھی سینے نال لا کے کول بٹھاندا, اپنی بیٹی دے سر تے بھی شفقت دا ہاتھ رکھدا. اوے مسلمانوں فیصلہ بدیو, رمضان مسجد نرجمہ پڑھنے والے مرد و خواتین حضرات, میرے بھراواں نے ملک برادران نے بدم سجائیے نا, غور کر دیئے نا, گل دھیان دے نال سمجھن والی دے نا. امت نو سبق کی ملدا ہے, اولاد دے معاملے اندر برابری کریا کرے, کانی مڈنا کریا کرے. جویں بیٹی نال پیار کر دے جے اونجی اپنی بیٹی نال بھی پیار کریا کرو. جویں بیٹے نو چم دے جے چڑھدے جے کول بٹھاندے جے, انجی اپنی بیٹی دے سر تے بھی شفقت دا ہاتھ رکھیا کرو, انجی اپنی بیٹی دے نال پیار کریا کرو. کون فرما رہے لے, جس کملی والے مصطفیٰ دی شان وے, وما ارسلناک الا وما ارسلناک الا رحمت للعالمین. واہ قرآن تیری عظمت تو قربان جاواں. مسلمانوں نبی پاک دے غلاموں دھیان کر دے جائیے, بڑی پیاری میں حدیث پڑھنا جاننا ہوں. صحیح بخاری تے کتاب الزکات, حدیث پاک دیاں راویاں ام المؤمنین ماں عائشہ صدیقہ, ایتھے کہنا ہے رضی اللہ تعالی, ماشاءاللہ ماں دے پتر بولے نا رضی اللہ تعالی عنہا. دلیل کیے اللہ پاک دا قرآن پڑھیے تاکہ گل پوری سمجھ آ جائے. النبی اولا بالمؤمنین, النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجہ امہاتہم. عرش والے رب نے فرمایا ایمان والو سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم مومنہ دیا جاننا نالوں بھی زیادہ عزیز ہے. آپ دیا جڑیاں بیویاں نے امت دیا ماما لگ دیا, مومنہ دیا ماما لگ دیا نے. ماں عائشہ رضی اللہ عنہا بیان فرما دیا نے, امی کہہ دیا نے میں اپنے کار دے اندر بیٹھی ہاں, ایک بیگ منگن والی عورت چلدی چلدی سڑے دروازے تے آئیے, آ کے دروازے نو دستخط دین دیئے, انج کر کے نا دروازے نو آ کے کھٹکھٹایا ہے. ماں فرما دیا نے میں جلدی دے نال دروازہ کھولنی آ, مندر کی دیکھنی آ. بھیگ منگن والی عورت دو چھوٹیاں چھوٹیاں دیاں بیٹیاں نال آ کے سوال کر دیے تے پتہ کی کہن دیئے, بی بی عائشہ اللہ پاک دے نامے صدقہی کر دے, بی بی عائشہ سخاوتی کر دے. ماں عائشہ رضی اللہ عنہا فرما دیا نے میں پورے کر دی
تلاشی لینی پورے گھر وچوں مینوں ایک ہی کھجور ملی ہے. اللہ اکبر کبیرہ. مسلمانوں نبی پاک دے غلاموں دھیان کر دے جائیے. حسنین کریمین دے نانا نال محبت کرنے والے غور کریا دینا. ماں فرما دیا نا میں ایک ہی کھجور لیا کے صدقہ کر دیتی ہے. اماں فرما دیا نا میں مندر ویکھنی پئیاں. اس بھیک منگن والی عورت نے کھجور ایک کے کھجور دے دو حصے کیتے نے. ادھی کھجور ماں نے ایک بیٹی دے منہ اندر پا دیتی, ادھی کھجور ماں نے دوسری بیٹی دے منہ اندر پا دیتی ہے. آپ ماں نے فاقے کٹے نے. اللہ اکبر کبیرہ. امی عائشہ دی اکھاں وچوں آنسو جاری. ماں عائشہ روئی جا رہی ہیں, ماں عائشہ آنسو بہائی جا رہی نے. وقت تھوڑے گزریا, مدینے دے تاجدار پیغمبر صلی اللہ علیہ وسلم گھر تشریف لے آئے. آپ فرماتے نے نی میری پیاری حمیرہ, نی میری پیاری عائش, تینوں کن آپ پیار نہ فرمایا کرتے سن, نی میری پیاری عائش تینوں کن نے روایا ہے, تو کیوں رونی پئیے, کیوں آنسو بہانی پئیے. اماں فرماتی ہیں میں سارا واقعہ سنایا ہے. اللہ دے نبی جی میں رون تے اس گل دا آیا ہے, کاش اج میں شادیاں بھی بیٹیاں ہوں دیاں, میں بھی اپنی بیٹیاں نو کھلاندی بھی پلاندی بھی پڑھاندی بھی جوان بھی کر دی. اللہ اکبر کبیرہ. کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرماتے نے نی میری عائشہ چپ ہو جا نہ رو, عائشہ چپ ہو جا نہ رو. اے اولاد دا معاملہ تے میں محمد دے وس دی گل نہیں, اے تے میرے رب دی تقسیم ہے. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم القدیر. آپ صلی اللہ علیہ وسلم فرما دینے نی میری پیاری عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا, میرا رب چاہے تے بیٹیاں عطا کردہ جاوے, میرا رب چاہے تے بیٹے عطا کردہ جاوے, میرا رب چاہے تے رلویاں بارشاں دا نزول کردہ جاوے, میرا رب چاہے تے کسن نہ پتر دے وے نہ تی دے وے, ان کون پوچھنے والا ہے. الغرض میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے عائشہ رضی اللہ تعالیٰ جے تو اپنی اکھاں دے نال منظر دیکھے آئے, او ماں اپنی بیٹیاں نال پیار کر دی سی, ماں اپنی بیٹیاں نال محبتاں کر دی سی. عائشہ گواہ بن جا, حدیث پاک دے الفاظ رب محمد دی قسم دے سونے دے پانی دے نال لکھن دے قابل نے. آپ نے فرمایا ان اللہ اوجب لہا بها الجنہ, ان اللہ اوجب لہا بها الجنہ واعتقها من النار. ترجمہ پتہ کی بنتا ہے, ترجمہ سنو دے ترب جانا سن کے ترجمہ حسنین کریمین دے نہ جانے نبوت والی زبان دے وچوں موتی بخیرے نے آپ نے فرمایا نا بے شک عائشہ اس بھیک منگن والی عورت دے اللہ پاک نے جنت نو واجب کر دیتا ہے.
بے شک اس بھیک منگن والی عورت اللہ پاک نے جنت واجب کر دی دیئے. میرے رب نے اس عورت نو جہنم تو آزادیاں دے چھڑیاں نے. بیٹی بیٹی ہوندی ہے پاویں کسے کافر دی ہوئے تے پاویں کسے مسلمان دی ہوئے. حیا سب دا کرنا چاہیے ہے, ادب سب دا کرنا چاہیے ہے. نہیں سمجھ آئی تے میں تینوں حدیث جو گل سنانا چاہنا وا. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے حاتم تائی دی بیٹی عدی دی بہنا نو گرفتار کر کے لے آ کے نبی پاک دی خدمت پاک وچ پیش کر دیتا ہے. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے دیکھی ہے غیر مسلم دی بیٹی ہے, دشمن دی بیٹی ہے, جدا تے ساڈا کوئی تعلق یا پسندر کوئی نہیں, اے دے سر دے اتے دوپٹہ نہیں ہے گا. میری سرکار نے اپنی مزمل و مدثر چادر نو اتارے, آپ نے حاتم تائی دی بیٹی دے سر دے ہوتے اپنی نبوت والی چادر رکھی ہے, جس چادر دی تعریف اللہ پاک دا قرآن بیان پہ کردا ہے. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. کیڑی چادر جدی تعریف قرآن پہ بیان کرتا ہے. یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر. الغرض میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے حاتم تائی دی بیٹی دے سر تے اپنی مزمل و مدثر چادر رکھی نا, ادب کیتا, احترام کیتا. صحابہ کے دلے اللہ نبی جی کافر دی بیٹی ہے, تسی اینا ادب کرتے پہ دے, حیا کرتے پہ دے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ بیٹی بیٹی ہوندی ہے, پاویں مسلمان دی ہوئے تے پاویں کافر دی ہوئے, ادب سب دا کرنا چاہیے ہے. بیٹی بیٹی ہویا کر دیئے, مسلمان دی ہوئے پاویں کافر دی ہوئے, ادب سب دا کرو, احترام سب دا کرو. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے حاتم تائی دی بیٹی نو اپنے کو رکھیا نا, اے دے بائی عدی دا پتہ کریتا. صحابہ کے دلے اسا عدی دا پتہ کیتا تے نبی پاک نو دسیا. آپ فرماتے ہیں جاؤ میرے صحابہ لے جاؤ اے دی بہن نو. حضرات غور کیجئے نا, آپ فرماتے نے حاتم تائی دی بیٹی نو لے جو اے دے پائی عدی تک پہنچا کے آؤ نا. حضرات غور کیجئے, ادھر بہن آ رہی ادھر بائی سامنے وینا, بائی دیکھدا پہ آئے اے تے میری بہن آ رہی ہے, ماں جائی میری بہن آ رہی ہے, لیکن اونا لوگاں دے نال آ رہی ہے جنہ دا ساڈا پسندر تلقی کوئی نہیں, او ساڈے دشمن سی اونا دے دشمن. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی بہنہ جس وقت قریب آئی, ہر غیرت مند پرا اپنی بہنہ نو سوال کر دائنا. غور کیجئے نا, عدی کہندہ نہیں میری بہنہ اونا لوگاں دے کول تو رہ گئی ہے, اونا لوگاں دے نال تو آئیے جنہ تا تے ساڈا پسندر تلقی کوئی نہیں. دس سینہ میری بہنہ تیریاں عزتاں بھی محفوظ رہیاں نے کہ نہیں. اللہ اکبر کبیرہ. اوے مسلمانوں, رمضان مسجد دے اندر جمعہ پڑھنے والوں, رب محمد دی قسم دے سونے دے پانی دے نال لکھن دے قابل دے الفاظ. حضرات غور کی جینا, عدی دی بہنہ بولی, حاتم تائی دی بیٹی بولی تے بول کے کہیں دیئے وے میرے ویریا او حیات او غیرت میں تیری آنکھاں اندر بھی نہیں دیکھی جڑی حیات جڑا ادب تے احترام میں محمد صحابہ اندر دیکھی. سبحان اللہ. پھر کہو سینے ٹھنڈ پہ جائے گج کے کہو واہ صحابہ.
واہ صحابہ تہاڈی جرت تو قربان، تہاڈی عظمت نو سلام، کیسی پیاری تربیت کی تھی محمد مصطفیٰ نے اپنے غلاماں دی۔ حسنین کریمین دے نانا جان نے کیسی سونی تربیت کی تھی اپنے صحابہ دی۔ فرمایا ویرا او حیا مینوں تیری اکھاں چوں نظر نہیں آیا جو محمد دے غلاماں دی اکھاں وچوں نظر آیا۔ سبحان اللہ۔ بیٹی بیٹی ہویا کر دیے، مسلمان دی ہوئے پاویں کافر دی ہوئے، ادب سب دا کرنا چاہیے۔ گل ٹھیک ہے بھائی؟ آئیے گے چلیے، یہ بڑا وسیع مضمون ہے الحمدللہ۔ بھائی وقاص دی فرمائش کہ مضمون سناؤ، آئیے سنیے ذرا ہن محبت دے نال درود پاک دی ایک دفعہ چھل آئے صلی اللہ، پھر بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان سن دے جانا۔ اسلام اندر اللہ پاک نے بیٹی دی عظمت کی رکھیے، اسلام اندر اللہ پاک نے لوگو بیٹی دا مقام کی رکھیے، غور کر دے جانا۔ مسند احمد جلد نمبر 1 صفحہ نمبر 318 حضرت علامہ ناصر الدین البانی رحمہ اللہ بیان فرماتے ہیں سند اعتبار دے نال بالکل صحیح حدیث جو آپ میں سنانا چاہنا وا، آپ دی پوری توجہ ہونی چاہیے۔ سونے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میری سرکار نے ایک ایسی عورت دے نال شادی کرن دا پروگرام بنا لے آئے، نکاح کرن دا پروگرام بنا لے جس عورت دیاں پہلی 5 بیٹیاں زندہ موجود نے۔ ساڈا معاشرہ کی ہے، کسے بیوہ تے متعلقہ شادی نہیں ہونی چاہیے دی، کوارا رشتہ لبنا چاہیے تے مدینے والی سرکار دی سیرت کی ہے، مدینے والی سرکار دی سیرت نو پڑھو، آپ دے نکاح اندر زیادہ بیوہ تے متعلقہ ہی آنے، ایک ہی کواری عورت ہے او ماں عائشہ یہ صرف رضی اللہ تعالی عنہ۔ میری سرکار صلی اللہ علیہ وسلم نے ایسی عورت دے نال شادی کرن دا پروگرام بنا لے جدیاں پہلی 5 بیٹیاں موجود نے۔ جدوں پیغام بھیجیا نا اس ماں بن والی دا پتہ کی نا جے حضرت سودا رضی اللہ تعالی عنہا میں اللہ دے نبی جی میرے واسطے بڑی خوشی دی گل ہے، میرے واسطے بہت بڑا اعزاز ہے، اللہ دے نبی جی میں تواڈے نکاح اندر آ جاواں، پر اللہ دے نبی جی ایک گل دی فکر ہی بڑی لگ گئی ہے، منو بڑی ڈر ہوندا پیا ہے۔ آپ فرماتے نے سودا بول کیڑی گل کرنا چاہنی ہے، کادی تینوں فکر لگ گئی ہے، پوری توجہ کر دے جائیے۔ مدینے والے مرشد پاک دی بن والی بیوی حضرت سودا رضی اللہ عنہ فرمادیاں نے اللہ دے نبی جی کتے ایسا نہ ہووے میں تواڈے نکاح اندر آ جاواں، میں تواڈی بیوی بن جاواں تے اللہ دے نبی تسی آرام کردے ہو، تسی سکون کردے ہو، کتے میریاں بیٹیاں شور ہی نہ پانا شروع کر دیں، کتے میرے واسطے عذاب الہی دا سبب بھی نہ بن جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نبوت والی زبان وچوں موتی بخیرے نے آپ نے فرمائے یرحمک اللہ یرحمک اللہ، سودا غم زدہ لگو اللہ تیرے حال تے رحم کرے گا، سودا غم زدہ نہ ہو اللہ تیرے حال تے رحم فرمائے گا۔ اگر بیٹی ایسی نحوست ہوندی، ایسی بیٹی نحوست ہوندی تے کدی بھی کملی والے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت سودا دے نال نکاح ہی نہ کر دے جنہ دی پہلی 5 بیٹیاں موجود نے۔ اگر بیٹی ایسی نحوست ہوندی اللہ کبھی بھی کملی
والے مصطفیٰ نو 4 بیٹیاں کدی بھی میرا رب نہ دیندا بیٹی بیٹی ہوندی ہے پاویں مسلمان دی ہووے تے پاویں کافر دی ادب سب دا کرنا چاہیدا ہے حضرت سودا آپ دے نکاح اندر آ گئی آپ نے محبت کی تھی آپ فرما دینے سودا غمزدہ نہ ہو جدو تو میرے نکاح اندر آ جائے گی اے بیٹیاں تیریاں ہی نہیں ہون گیاں بلکہ تیریاں بھی ہون گیاں تے میں محمد دیاں بھی ہون گیاں صلی اللہ آپ نے بیٹیاں نال محبت کی تھی پیار کیتا ہے آخری گل سنو ٹائم تھوڑا ہے ہو سکتا واقعہ مکمل نہ ہو جی 1-2 منٹ اوپر ہو گیا تے صبر کر جایا جی ناراض نہ ہویا جی سلسلہ حدیث صحیح اندر حدیث ہوندی واقعہ آندا ہے سونے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دا فرمان تساں سنیا رج کے سنیا جڑی میں آیا گل سنانا لگا آخری جن نے پورے جمعے اندر پوری توجہ نہیں کیتی ہے سب واقعات توجہ کر لیا جائے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ کون جناب عمر بن عبدالعزیز نے رحمت اللہ علیہ بنو امیہ قبیلے دے بڑے نیک تے صالح حکمران گزرے نے آپ حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ دی پوتی دے بیٹے نے 2 سال 5 مہینے 4 دن انہوں نے خلافت کی دیئے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ غور کیجئے نا اپنی اولاد دی تربیت کیسی پیاری کی دیئے اپنی بیٹیاں دی تربیت کیسی سونی کی دیئے نا ہر ماں باپ نو میں کہاں گا تسی بھی اپنی بیٹیاں تے بیٹیاں دی تربیت اچھی کریا کرو نا عید الفطر دا عید دے دن قریب آگے نے جویں ہجے 16 یا 18 فروری انشاءاللہ پہلا روزہ بنے گا انشاءاللہ کہو اللہ سانو رمضان دیاں 12 وکھنے نصیب فرمائے تے کئی میرے بھرا ایسے رہے ماشاءاللہ جڑے 2 مہینے 4 مہینے 6 مہینے پہلے عید دی شاپنگ شروع کر دیندے نے عیدین دی تیاری شروع کر دیندے نے عید دا دن قریب آگے آئے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی بیوی انہاں دی بیوی دے نام ہی فاطمہ سی حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی بیوی فاطمہ کہندیاں نے اپنے خامن اپنے سر دے تاج عمر بن عبدالعزیز نو اے عمر بن عبدالعزیز جی تانوں پتہ ہے عید دا دل قریب آن والا ہے اپنیاں بیٹیاں نو بازاروں نویں کپڑے لے آ کے دے دیو اپنیاں بیٹیاں نو شاپنگ کروا دیو حضرات وجہ کر دے جائیے حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ بول کے کہہ دنی فاطمہ تینوں پتہ میرے کول تے اتنے پیسے ہی نہیں ہے گے کہ میں بازاروں اپنیاں بیٹیاں نو تیریاں بیٹیاں نو بازاروں میں نویں کپڑے لے آ کے دے دیواں فاطمہ بول کے کہندیاں نے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ نو اے میرے سر دے تاج ایک میرا توانو مشورہ آئے آپ فرمانے نے 10 کی مشورہ دینا چاہیے بیوی بول کے کہندیے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی بیوی کہندیے اللہ والے ہو جاؤ بیت المال دے خزانچی دے کول بیت المال دے خزانچی نو جا کے کہہ کے آؤ نا مینو 1 مہینے دی تنخواہ ایڈوانس دے دے جویں ہادی ٹیکسٹائل مل ہووے یا اور بھی ملا ہومل کئی جناب ملازم ایسے نے کئی جناب مزدور ایسے جڑے مہینے 2 مہینے دی تنخواہ ایڈوانس لے لیندے نے یا سال دا خرچہ لے لیندے نے مختلف جناب ٹاپک دے مطابق اپنے پیسے لے لیندے نے غور کرو اور دھیان دینا جملے سنوالے جے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دی بیوی فاطمہ اپنے خامد نو کہندیاں نے میرا مشورہ اے وے
جاؤ بیت المال دے خزان جی کھول جاؤ نا، جا کے 1 مہینے دی تنخواہ ایڈوانس لے کے آؤ نا۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فرما دے نے میں اپنی بیوی دے مشورے تے چلدا چلدا بیت المال دے خزانچی دے کول آیا، آگے بیت المال دے خزانچی نو کہنا وا اوے اللہ دے بندے آ عید دا دل قریب قریب آ رہے، میں اپنی بیٹیاں نو شاپنگ کروانی ہے، جتی کپڑے لیا کے دینے نے، 1 مہینے دی تنخواہ منو ایڈوانس دے دیتی جائے۔ بیت المال دے خزانچی نے گل سنی نا، جڑا جواب دیتا نا رب محمد دی قسم میرے تے دل نو ہلا کے رکھ دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ بیت المال دا خزانچی کہندا ہے اے عمر بن عبدالعزیز جی جن پیسے کہندے جے میں تانوں پیسے دے دینا وا، سادے کاغذ دے کورے کاغذ دے سفید کاغذ دے بس اینی منو گل لکھ کے دے دیو، کیا 1 مہینے تک تساں زندہ رہنا ہے؟ کیا 1 مہینے تک تساں زندہ رہنا ہے؟ جدو بیت المال دے خزانچی نے انی گل کی تیئے، حضرت عمر بن عبدالعزیز دیاں چیخاں نکل گئیاں، زاروں کی تار رون لگ پے، آنسو بہان لگ پے۔ عمر بن عبدالعزیز روندے روندے چل دے کر آگے، پیسے پھل گئے پیسے نالے، روندے روندے کر آگے، آگے اپنی بیوی فاطمہ نو کہندے نے نی فاطمہ تو تے منو کیا سی ایڈوانس تنخواہ لے کے آنا، مینوں تے بھی پتہ نہیں 1 دن 1 سیکنڈ بھی زندہ رہنا کہ نہیں رہنا۔ بیت المال دے خزانچی نے مینوں رب یاد کروا دیتا ہے، تو تے پلا دیتا ہے، مینوں بیت المال دے خزانچی نے رب یاد کروا دیتا ہے۔ ایسے ایسے لوگ بھی گزرے نے نا، ایسے نیک حکمران بھی تے گزرے نے نا، غور کیجئے نا۔ گھر دے اندر انج دا ماحول بھی آیا، عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دیاں بیٹیاں خشک روٹی اوپر سکی روٹی دے اوپر کچا پیاز کٹ کے چوس چوس کے بیٹیاں گزارا پئیاں کر دیاں نے۔ عمر بن عبدالعزیز دیاں بیٹیاں سکی روٹی اتے پیاز کٹ کے چوس چوس کے اپنا گزارا پئیاں کر دیاں نے، اپنا پیٹ پالن دیاں نے۔ حضرت عمر بن عبدالعزیز دیاں بیٹیاں اپنے ابو جان نال گل کر دیاں نے، منہ دے اگے دوپٹہ رومال رکھ لیندیاں نے۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اپنی بیوی فاطمہ نو بول کے کہندے نے فاطمہ کی گل ہے؟ میریاں بیٹیاں جدو بھی گل کر دیاں نے منہ اگے رومال رکھ لیندیاں نے، دوپٹہ رکھ لیندیاں نے۔ بیوی بول کے کہندی ہے امیر المومنین تسی پیاز دے نال نفرت کر دے جے، او دی سمیل دی وجہ تو تہاڈیاں بیٹیاں سکی روٹی اتے کچا پیاز کٹ کے چوس چوس کے گزارا کر دیاں نے، اس واسطے انہاں دے منہ چ سمیل آندی پئی ہے۔ حضرات بیٹی دی تربیت بہت بڑی نعمت ہے، بیٹی بہت بڑی نعمت ہے۔ اپنیاں بیٹیاں دی تسی بھی تربیت اونج کرو جویں انج دے نیک حکمران کر گئے نے، جویں نبی پاک نے اپنیاں بیٹیاں دی تربیت کیتی ہے۔ بیٹی بیٹی ہوندی ہے، پاوے مسلمان دی ہوئے تے پاوے کافر دی ہوئے۔ اللہ پاک دا قرآن پڑھیا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما انہ علیم القدیر۔
اللہ کولو دعا ہے اللہ مینوں تانوں ساریاں نوں کتاب و سنت دے مطابق عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ